مادچن میں کہ جی سجدہ انجدا کر دیتا ہے فاطمہ دے چین توجہ دا طالبان سوال پیدا ہوندا بھائی جان کیویں دا سجدہ کیتا ہے نوکر دی بات دا لطف آ جاوے تے نوکر دے حق کے ڈھیر ساری دعاواں فرما دیا جے توجہ دا طالبان سجدہ انجدا کر دیتا ہے فاطمہ دے چین کیویں دا سجدہ انجدا کر دیتا ہے فاطمہ دے چین کبریا بھی آنکھ دے سلام یا حسین ہاتھ اٹھا والی والا جو رد نال بولے حیدری دو جنارا حیدری تری جنارا حیدری چوتھا نارا حیدری پانچ نارے پانچ نی چودہ لاکھ نارے حیدری سجدہ انجدہ کر چین کبریا بھی آکھدا سلام یا حسین سجدہ انجدہ کر دیتا ہے فاطمہ دے چین کبریا بھی آکھدا سلام یا حسین سجدہ انجدہ کر دیتا ہے فاطمہ دے چین کبریا آکھدا سلام یا حسین سجدہ انجدہ کر دیتا ہے فاطمہ دے چین کبریا بھی آکھدا سلام یا حسین سجدہ انجدہ کر دیتا ہے فاطمہ دے چین کبریا بھی آکھدا سلام یا حسین سجدہ انجدہ کر دیتا ہے فاطمہ دے چین کبریا آکھدا سلام یا حسین سجدہ انجدہ کر دیتا ہے فاطمہ دے چین کبریا بھی آکھدا سلام یا حسین دے ماتمی اکٹھے ہو کے بیٹھے ہو یا صاحب اوچن بھی حسین دے منبر تے کھڑا ہو کے حسین دے ماتمیاں دا وکیل بن کے ساؤنڈ سب اکر اچ بھائی جان بات آکھن دا حق رکھ دا کڑی گل تحت السرا دا عرش ہے رقبا حسین دا ملدا ہے کل جہان نو صدقہ حسین دا شاباش آپ سلام شریف ہن تے لٹے گئے میرا ویر بڑی مہربانی میرے برادی اس منو اپنا وقت دے چھوڑے مالک اس دے سفر بے خطر فرماوے مالک نظر بات تو محفوظ رکھے شبیر کے بدن میں جو خون رہ گیا شبیر کے بدن میں جو خون رہ گیا وہ شام میں سجاد کی آنکھوں سے بہ گیا بڑا ہی امیر ہے بندہ جڑا علی دی دھی دے دکھاں چ ہائے بھی نہیں کر سکے چلو تیری ہائے چیز آفے واسطے تیری عبادت چیز آفے واسطے ایک جملہ مصائب دا ودھا کے پڑھ دا جاواں بازار میں عابد کو کچھ ایسے سزا دیتے تھے پوچھ سنگ دو یاسر عباس جنوی کیسے سزا دیتے تھے بازار میں عابد کو کچھ ایسے سزا دیتے تھے کیسے جب بھی سوتا تھا تو زنجیر ہلا دیتے تھے وقت کافی ہو گیا ہے ایک وین کرنا ہے ممبر اپنے عزت دار براد حوالے کر دینا ہے جڑے ویلے علی دیاں دھیاں دا قافلہ شام دے بازار چاہے یا انج کیوں نہ کھان جڑے ویلے تیرا تے میرا قید امام علی دیاں نوہ تے دھیاں دے زندہ جنازے لے گے
شام دے بازار چاہے دے. خدا لانت کرے اس کمینے یزید دے. اس اعلان کروا دیتا ہے شام علیو قیدی بازار جا گئے. جنہ قیدیاں نو ویکھنا ہے بازار جا. میرے حصے دی نوکری مکمل ہو گئی ہے ہکا وینا. شام علیو قیدی بازار جا گئے جنہ قیدیاں نو ویکھنا ہے بازار چا. یزید دی بیوی ہے نام ہند ہے. بھائی جان تاریخاں چ کتاباں چ اس دا نام ملدا ہے ہند, لیکن زاکرین دی پڑھائی چ پڑھن چ ہند آ رہندا ہے. یزید دی بیوی ہے نام ہند ہے. یزید دی دھی ہے نام رملہ ہے. ہر قصے اعلان سنے جی میں یزید دی بیوی ہندا سنے انج کہے نہیں سنے. جلدی دے نال ٹریے اپنی دھی رملا دے کول آئی. ہندا دیے وانجڑے ایک آو رملہ